دیکھن تے سنن آلے دوستاں نوں میری طرفوں السلام علیکم جی۔ مولا تہانوں سلامت رکھے، وسدے رہو، آباد رہو۔ زاہد عباس، تہاڈا شکریہ جناب۔ اک ہور دوست نے فالو کیتا ہے، انہاں کمنٹ اچ اپنا ناں نہیں لکھیا جی۔ تہاڈا شکریہ جی، مولا تہانوں اپنے حفظ و امان اچ رکھے، سلامت رہو تے پاکستانی عدالتاں توں اللہ تہانوں محفوظ رکھے۔ گھر اچ کوئی رولا جھگڑا، لڑائی جھگڑا یا کسے اپنے علاقے دے وچ کسے نال کوئی لڑائی جھگڑا ہو ویندا ہے یا کوئی ہور تنازعہ ہو ویندا ہے، تاں کوشش کیتی کہ اتھائیں اپنے خاندان دے وڈیرے، گھر دے وڈیرے یا علاقے دے بزرگ سیانیاں نال بہہ کے تے اتھائیں او رولا مکا لئیے۔ اگلے جیہڑے کرائے خرچے تے وکیلاں دیاں فیساں تے وت اگاں جج تے وت جج دی تاریخ توں تاریخ تے اج فلانا نہیں آیا تے اج فلانا نہیں آیا، او ہک کیس پتہ نہیں کئی کئی سال لگا رہ ویندا تے وت وی انصاف نہیں ملدا۔ اگر کوئی ایہو جیہا ہووے سہی کہ انصاف ملے تاں وت دوجا فریق اگاں اپیل چا کریندا ہے تے او اتنا تنازعہ نہیں ہوندا جتنا او بن ویندا ہے، یا او اتنی مالیت دی چیز نہیں ہوندی جتنا اس تے زیادہ خرچہ ہو ویندا ہے۔ اس واسطے کوشش کیتی کہ اتھائیں اپنے علاقے چ کسے بزرگ سیانے کول پرے پنچایت چ مک گیا تے اے اگلے کرائے خرچے بچایا، خود وی بچو تے اپنے آون آلی نسل نوں بچاؤ۔ کیونکہ اتھے ساڈے نزدیک اک علاقہ ہے تے اتھے اک پپل ہے، تقریباً پپل تقریباً 150 سال اس دی عمر ہے۔ تے او میں اگلے دن انج ویکھیا تے میں حیران ہویا، میں آکھیا اس دا مالک کون ہے جیہڑا جی اے تنازعے چلدا پیا ہے تے ترے نسلاں ختم ہو گئیاں تے ہجن تائیں ایہدا جیہڑا کیس ہے عدالت تے چلدا پیا۔ اے ہی نے پاکستان دی عدالتاں تے اوہدے نال بہتر ہے کہ اتھائیں اپنے آپ وچ، اپنے علاقے وچ کسے بزرگ سیانے کول، جیویں پری پنچایتیاں وچ گلاں ہوندیاں نے، اگر اوہدے وچ تھوڑی جہی کس وی لگ گئی تاں او برداشت کر لو۔ اگلے زمانے آہدے ہن بھئی او کس وچ ہی چس ہوندی ہے، تے او تھوڑی بہتی کس برداشت کر لئی تے اگلے کرائے خرچے توں بچو۔ کیونکہ پاکستان دیاں جیہڑیاں عدالتاں ہن یا جیہڑے کوئی قانون ہن، اگر تساں غریب ہو یا متوسط طبقے دے ہو تے او تہاڈے اتے لاگو ہو سکدا ہے۔ اگر تساں تھوڑے جہے وڈیرے ہو، تہاڈے کول چنگا پیسہ پا ہے، تاں وت تساں بے شک جیہڑا جرم کرو، بھاویں کیمرے دے سامنے کرو، تسی بالکل جناب بری ہو۔ ویکھ لو ایہہ عدالتاں دا بھئی، جیہڑا کل تائیں مجرم آہی، 4 سال مفرور ہی ہے، او عدالتاں سڈیندی رہین، اوداں عدالتاں سزا دتیاں، اج او صاف ستھرا ہو گیا، اج اوہدے سارے او کیس بری ہو گئے تے او ہک واری سرخرو ہو گیا۔ اے سمجھیندے نے بھئی پاکستانی عوام بے وقوف ہے تے انہاں جیویں اساں لیساں اے انجے ساڈے اگوں لگ ویسن، لیکن اس ویری عوام جیہڑی ہے او اس ویری ہوشیار ہوئی کھلوتی ہے، شعور آیا کھلوتا ہے۔ اے انہاں دا ہک کارنامہ۔ تے دوسرا ویکھ لو بھائی، او بھٹو جس نوں 40، 45 سال، اس توں زیادہ عرصہ ہو گیا پھاہے لگیاں، غلط ہویا ہے۔ او انہاں عدالتاں سزا دتی ہے تے غلط دتی آ نے۔ اے سارے پاکستانی منے اس کیس نوں اے اتے چائی کھلوتے ہن تے اس نوں جناب او لائیو کوریج دے رہے ہن۔ ہن اگر اس دے وچ جیہڑے اس وقت زمانے دے قصوروار ہن، بھاویں جج ہن تے بھاویں او جنرل آہی تے بھاویں ہور جیہڑے اس دے وچ شامل ہن، اگر او مجرم ہن تے انہاں نوں ہن قبر چوں کڈھ کے پھانسی دیسن یا انہاں نوں قبر چوں کڈھ کے تے انہاں نوں وت لٹکا دیسن؟ کجھ وی نہیں، صرف اک پاکستانی عوام دے اس پاسے ذہن پھیرن واسطے کہ اساں اے انصاف دے رہے ہیں۔ جے اگر ایہہ انصاف انہاں دی رفتار ہے تے جیہڑے عمران خان والے ہن کیس جاری ہن، انہاں دے فیصلے تے 30، 40 سال بعد آسن۔ اے انہاں دے ہک انہاں رولا اپنا پایا ہویا ہے تے اپنی اک وکھری انہاں بنائی ہوئی ہے۔ انہاں دا پروگرام ہے بھائی نواز شریف نوں اساں صاف ستھرا کر دیساں تے لوگ اس نوں قبول کر لیسن۔ لوگ قبول نہیں کریندے پئے۔ اوہدی مثال ایہہ ہے بھئی اس نوں ہر پاسے ریلیف توں ریلیف، اوہدی سزاواں معطل، کہیں لے او العزیزیہ چوں بری ہویا کھلوتا ہے، کہیں لے کسے سکینڈل چوں بری ہویا کھلوتا ہے جی۔ تے او ایون فیلڈ وچ اس نوں جناب بالکل چٹ مل گئی۔ تے دوجے پاسے او شیر افضل مروت نوں ویکھ لو بھئی، او لاہور ہائی کورٹ چوں نکلدا پیا تے اس دے توں او 3 ایم پی او دے تحت جناب اس نوں گرفتار کر لیا نے۔ سمجھیندے نے اس طرح انہاں دے ووٹر گھٹ ویسن یا اے ریلیاں نہ نکلیاں، جلسے جلوس نہ ہوئے، تے اے الیکشن وچ ناکام ہو ویسن، کامیابی نہ ملسن۔ اے او ذہن وچ کر چھوڑن، لیکن انہاں دا ایہو پروگرام ہے کہ انہاں جتنا ہو سکیے دباویے۔ اپنے آپ نوں سنبھالو، انہاں عدالتاں توں بچو۔ کوئی رولا رپا ہے تاں اتھائیں اپنے خاندان وچ، اپنے گھر وچ تساں مکا لو۔